حضرت سیدنا امام حسن حضرت سیدنا امام حسین انہاں دونوں حضراتاں نے قرآن اپنے ابا جی کے کولوں پڑھے. اپنے ابا جی حضرت علی مرتضیٰ شیر خدا تاجدار کائنات کے کولوں پڑھے. جتھے آیت جہاد ایڑی آیت جہاد اور جنگ دی آؤ میں کٹ کے وخانا حضرت امام حسین عرض کرتے سن ابا جان آج ایڑی آیت آئیے ذرا میں کر کے دسونا کہ آسان تیرے میدان میں جا کے کام کرنا. حضرات جی بکار کردار حسینی کی بات سن لو. آج ساڈے نوجوانوں کے ہاتھوں کے اندر اے جناب حکومت نے موبائل پھڑا چھڑے اے نوجوان نکارا پھڑا چھڑے اے فلم دیکھتے ہیں اے گانے دیکھتے ہیں. آؤ جی حسین سچی محبت کرتے ہو نا کہ آؤ اپنے مولویوں دے کولوں اپنے علماء دے کولوں اپنے خطباء دے کولوں اپنے غازیاں دے بارے وہ جا کے پڑھیا کرو انہوں نے کارنامے کتاباں لیا کے پڑھنی شروع کر لو. میں خود باتاں پڑھ کے آیا ہوں. حضرت امام حسین عرض کرتے سن ابا جی آ جیڑی آیت آئیے نا اے دے تحت مینوں تیر چلاؤں دا اج ول سکھا دیو. اے دے تحت اج مینوں نیزا چلاؤں دا ول سکھا دیو. ایس آیت دے تحت اج مینوں ابا جی ڈال دے نال دشمن دا وار رکھن دا ول سکھا دیو. حسین نالے قرآن بھی پڑھتا سی اپنے ابا جی کے کولوں تے نالے قرآن سیکھدا بھی سی. حکومت دے امور دے وچ حضرت امام حسین اپنے ابا جی دے معاون سے. اس تو بعد حکومت آئی حضرت سیدنا امام حسن دی 6 مہینے دی. اس دے اندر بھی اپنے بڑے بھائی جان دی آپ معاونت کرتے سن. اس تو بعد حضرت امیر معاویہ دی حکومت آئی. میں جس کتاب دا حوالہ بیان کرنا پیا نا او دے وچ ہی جملہ لکھا ہوا ہے میں کولوں نہیں آندا پیا. تو امام حسن نے حکومت چھڈی امیر معاویہ دے نال صلح کیتی. ایتھے حسین دا کردار سنو. آکھیا بھائی جان تسی چنگا نہیں دیکھا. اگوں حضرت امام حسن نے فرمایا ویرا تینوں پتہ سی نا ساڈے نانا جان نے کی فرمایا سی آ میرا جڑا پتر ہے نا اے امت دے اندر صلح کرائے گا. آج میں اپنے نانے دا قول پورا کر دیتا ہے تے جدوں تیرا ویلا آئے گا نا تے قربانی تو ہی کربلا چ دے تے پیچھے نہ ہٹی اور تو ہی نانے دا قول پورا کر کے تے تو میرے نال رل کے جنتی جواناں دا سردار ہوگا. جتھے امام حسن دی صلح اسی امام حسن تو بڑے نہیں جان پہ آئی دے کیسی فیصلے انہوں دے تکڑیاں تے ترازوہ چ کر دے پھریے. جتھے امام حسن نے صلح کی تھی اتھے ساڈی بھی صلح. جتھے امام حسین نے جنگ کی تھی اتھے اسی بھی تلواراں لئی. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ان دونوں کے بارے کوئی روایت موجود ہے. اس روایت میں لکھا ہے دونوں رات میں مسلح تے عبادت کرتے سن. حضرت امام حسین دے بارے حضرت امام حسن دی روایت ہے اور امام جزری دی روایت ہے. نہ کٹ کے بخانا تے کتاب کا حوالہ کہ میں مشرم ہوں. امام حسین ہزار فصل رات ہوئی پڑھ لیندے سن اور بعض لوگ کہندے نہیں دن تے رات دی تعداد سی آپ کی 1000 دی. اور اگلی گل یہی گل میں جدوں کربلا کے اندر دیکھی کہ حضرت امام حسین نے یزیدی فوج نوں فرمایا کہ تسی چلدے نہیں گے. انہوں نے کہا نہیں یا یزید دی بیعت کر یا جنگ کر. فرمایا ایک رات دی مہلت دے دیو. انہوں نے کہا ٹھیک ہے. یہ 9واں دن سی اج جدوں رات ہے جڑی دسویں جا رہی ہے. حضرت عباس علمدار بارگاہ حسینی دے اندر حاضر ہو گئے. حضور اج رات دی مہلت کیوں منگی ہے؟ جڑا کام سویرے ہونا سی اج ہو جاندا. فرمایا میں پتہ اج دی رات کیوں منگی ہے؟ میرے 100 نفر رہندے نے پڑھن والے میں رات نوں پڑھ ہوئیے اسی حسین دے نعرے ماریے سجدہ ایک بھی نہ کریے یا حسین دے نام دا نعرہ لانا چھاٹے گل میری کوڑی ہے یا تے حسینی ہون دا نعرہ لانا چھاٹے یا سجدے جاتے. ایویں میں مسلمان بھائیوں نے کہنا احسان مانتا
حسین کا صدیوں سے بٹ رہا ہے خزانہ حسین کا اسلام کی متا کو بچایا حسین نے اپنے لہو کا پہرا بٹھایا حسین نے یزید پتہ کون تھا تارک الصلاۃ دائم الفاظ میں کتابہ جو نام کٹ کے بخاما میں مجرمہ نمازی نہیں سی پکا بے نمازی سی آج وہ بھی یزیدی ہے جنہا پکا بے نمازی ہے یزیدی یزید دائم الخمر تھا دائم الخمر تھا یزیدی پکا شرابی سی یزیدی پکا زانی سی یزید محرمات کو محلات کرتا تھا جیڑیاں چیزاں اسلام نے حرام قرار دیتی سن یزید انہوں نے حلال کرتا سی میں اور ترجمانی کرتے ہیں شاعر کا شعر پڑھ رہے ہیں اسی تے میں اساں نمازاں پڑھنے ہاں سانو اپنی نمازاں تے مان کوئی نہیں توجہ میرے بل کرے اج مسلمان بھائیو اسی زکاتاں نہیں دینے ساڈے نصاب ہوئے تے سانو مان کوئی نہیں لنگر پکایا ہے سانو مان کوئی نہیں اسی نمازاں پڑھنے ہاں نماز تے بھی سانو مان کوئی نہیں لیکن شاعر نے شعر پڑھا